پوشاک پرانی کفن سمجھ پوشاک پرانی کفن سمجھ کچھ دیر ہنڈا ول چر پوے میرا لہجے دا مہمان بھیرا گلیا پھر لا ول چر پوے میرا لہجے دا مہمان بھیرا گلیا پھر لا ول چر پوے تو چادر میری چمداری میں تے کونے دی رہ گئیاں تو چادر میری چمداری میں تے کونے دی رہ گئیاں میرا حق بن دے تو گلی اپنا میرا حق بن دے تو گلی اپنا کچھ دیر چما ول چر پوے میرا لہجے دا انما یرید اللہ لیذھب عنکم رجسا اہل البیت و یطہرکم تطہیرا تہاڈا حق بندے میں تو پچھو مجلس دے وچ آیا تے تطہیر پڑھن دا کیا مقصد ہے قبلہ جڑا مستن سیاد کوئی بوئے تے سوال آویا آیا تے تطہیر پڑھیا علی دیاں دھیاں سمجھ ویندیاں کوئی بوئے تے سوال آیا کھڑے حسین پڑھی آیا تے تطہیر سنا دی اما فضا ونڈے کھج کون سوالی میری سین بوئے تے آئیے آدھی اے زینب اجڑ گئیے پھرا سوالی آیا کھڑائی میری سین آدھی اے ویر کوئی پھیڑ پھرا وادے پر دے باہر کیوں رک گئی آئے اندر لنگا میں تیری داڑھی چمگلا سیدہ دے بھین میری پیشانی چتی رے میں ڈاڑھا زخمیاں میری سکینہ مر ویسی جی میں جے سن دی کھڑی آئیت جوڑ کے آدھی اے بابا جے تو آنکھ سے تو میرو سائی کوئی نہ ہو لیکن اندر لنگا میں تیری پیشانی تو خون صاف کرے سا مجرو تصویر تصویر امامت دی جڑا وچ ویکھیا کمزور کمر مغموم نظر ہے شکال غریب بنائی سان فرمایا ہائے وہ تھکی پیا سے توڑے ہن تا کڈیا گھن سائی سانا دیے پیچھے نال آرام دی ہائے وہ ڈیوی سجدہ مظلوم مسافر بھائی اگے اگے بری آنکھا چایا ہی اسگار دفنا کی تھکی پیا ہی میری جھولی وچ توڑ لازا سم میری جھولی وچ توڑ لازا سم میں کو سمجھ کے ماول چر پوے
میرا لحاظ دا مہمان بھیرا گلیا پھر لاول پر پاؤں میرا لحاظ دا سیدہ دے بھین میں کو پاسات پرانی دے سانا دے حسین تم انبیاء دے ورسے دا وارسے آنکھیں تا مدری سلمان دی دیوان زرا داؤد دی دیوان امام نان محمد دیوان پہران حسن بھرا دا دیوان ذوالفقار باب علی دی دیوان جیویں امیر ہے اویں امیر بن کے ون غریب کیوں پیا سڑویں نئے لٹ پے ویسی کوئی میں دے امام کوئی مدری وا دستار میری گھل ویسی اج مرن دے بعد تیرے ویر دے تل تے پوشاک ای مصروف ریے جل گھن پر جہاں وڑی اکی بر دی صف سماج کے میڈی چادر تھے صف سماج کے میڈی چادر تھے بہی کی لحظہ والدپوں میں میرا لحظہ دا میری سائن زمین تے چادر بچھائیے سانا دیو سین جے او کھانا تھی میں تھوڑی دیر میری چادر تے باؤ ڈوئے بھین تے بھرا زمین تے باگے یاں میری سانا دیو سین جے او کھانا تھی میں آخری سجدہ دے میرے آقا نے سر سجدے چی رکھی آئے میری سانے بوسا دے کے آدھی ہے حسین ماں زہرہ دا بوسائی تیرے اکبر دے ارمان تیرے قاسم دے وڈے ارمان تیرے عباس دا ارمان سیدہ دے بین جی کیوں پئی آدھی متائیں جنا آنکھے ہے وہ امڑی کوں میں کوں بھیڑی نہیں پرچایا ارمان ہے بن رے قاسم دا جہ موت دا سہرا پایا عباس دے بعد ہن کون ری ہے سادات دے سردہ سار